آہندا، میم موت دی اک دن وا وگی تے کئی وسدے شہر ویران ہو گئے۔ او الو بولدے سنجیاں بیٹھکاں تے، خالی بندیاں باجھ مکان ہو گئے۔ آہندا، بلبلاں چھڈ کے باغ نوں نس گئیاں، باغ سک کے ڈھینگراں وانگ ہو گیا۔ تے فجر مان لبھے گا او بندے، او گم جنہاں دے نام نشان ہو گئے۔ واہ جی واہ۔ اوہنے آکھیا، کاف کدی نہیں کسے نوں کرن دتا، ایتھے در و دربار دے کول بستر، پر ایتھے نہیں کسے نوں پترا جگہ ملی، بھلے بھلیاں دے ہو گئے نیں گول بستر۔ شاعری پنجابی دی آؤندی اے کہ اردو؟ پنجابی جی، پنجابی۔ سناؤ سانوں کوئی چنگے چنگے شعر۔ اوہنے آکھیا، لام لکھاں کروڑاں دے میں بڑے شاہ ڈٹھے، او نہیں کوئی راہ مسافراں دا ہار دیندا۔ بھور بلبل پھلاں تے ناچ کرن، او نہیں کوئی سپاں دے سر تے پیار دیندا۔ آہندا، گوہرا جیوندیاں دے انگ ساک سارے پترا، مویاں ہویاں نوں ہر کوئی وسار دیندا۔ واہ جی واہ۔ آہندا، میم موت دی اک دن وا وگی تے کئی وسدے شہر ویران ہو گئے۔ او الو بولدے سنجیاں بیٹھکاں تے، خالی بندیاں باجھ مکان ہو گئے۔ آہندا، بلبلاں چھڈ کے باغ نوں نس گئیاں، باغ سک کے ڈھینگراں وانگ ہو گیا۔ تے فجر مان لبھے گا او بندے، او گم جنہاں دے نام نشان ہو گئے۔ واہ جی واہ۔ اوہی حال ہو گیا جیہڑا 47 توں پہلے چلے گئے ایتھوں۔ چاچا، سنا، سناؤ۔ سناؤ، سناؤ۔ آہندا، دال دعوے نیں کوڑ جہان اتے، اس جگ نوں بڑے ہنڈا گئے نیں۔ فرعون، قارون، شہزاد ورگے دعوے بن خدا کہا گئے نیں۔ اکبر بادشاہ ہویا دلی شہر اندر، او پھیری وانگ ونجاریاں پا گئے نیں۔ فرعون، قارون، شہزاد ورگے او ڈنڈ کڈھ کے کنڈ لوا گئے نیں۔ واہ جی واہ۔ ایتھے جو دنیا تے آیا پتر، کنڈ لگ گئی۔ کنڈ لگ گئی اے۔ اوہنے آکھیا، وا وقت تیرے تے نہیں آیا تے آیا ہر اک تے وے وار جوبن۔ او نہ کر مان جوانی دا کملیا، سدا رہنی نہیں ایہہ بہار جوبن۔ یوسف جمدیاں حسن دا شاہ ہویا، اوئے اوڑک اس نوں کیتا اخوار جوبن۔ اللہ دتیا گلاں سچیاں نیں، او جاندی ویر نہیں لے گیا کوئی نال جوبن۔ واہ جی واہ، واہ جی واہ، واہ۔ بزرگو، کمال اے۔ ہور وی سنو۔ آہندا، تے ٹٹیا کچ نہیں جڑدا پترا، لکھی مالک دی نہیں تقدیر مڑدی۔ پر جیہڑی شاخ درخت توں ٹٹ جاوے، او نال درخت دے نہیں جڑدی۔ او کی کرے گا بندیا وارثا، او جدوں چھڈ سریر نوں جان ٹر گئے۔ کمال۔ آہندا، کھیڈ خوشی اندر دلا ہسنا توں، او اک دن روویں گا غمی چ یاد رکھ لئیں۔ بن کے بکرا او شیر دی جوہ پھرنا، اک دن جان کہاویں گا یاد رکھ لئیں۔ موتی تے چنبے دے ہار پرونا، پر اک دن آنسو پروویں گا یاد رکھ لئیں۔ او یوسف جیہے نہیں رہ حیات ایتھے، او اک دن رہیں گا توں وی نہ یاد رکھ لئیں۔ واہ جی واہ، کمال اے۔ کیا بات۔ آہندا، دعا ضامن دلاں دا کون ہووے تے اکو یار سی۔ دعا ضامن دلاں دا کون ہووے، او اکو یار سی، او وی ایتھے آؤ، ایتھے۔ نس گیا۔ رو رو بندگی نہیں قبول پئی، او سجدے کردے ہی متھا گھس گیا۔ واہ واہ ڈٹھا، بے پرواہ ڈٹھا، او مینوں روندیاں ویکھ کے ہس گیا۔ کر رہی ساں لکھ ہزار ترلا، او جانی دلے دی اک نہ دس گیا۔ واہ جی واہ۔ آہندا، پتر جمدے رکھیے او وچ قبضے، دھی بھین نوں لاڈ لٹائیے نہ۔ چور یار دا ناں وساہ کریے، او جوئے باز نوں کول بھائیے نہ۔ آہندا، بھائی ہون تے ویر ویاہ لئیے، نہیں تے ستیاں کلاں جگائیے نہ۔ بھائی سو جو پیو دی انس وچوں، پر ہر اک نوں بھائی بنائیے نہ۔ گھروں آپ غریب کنگال ہوئیے، او پگ بادشاہ نال وٹائیے نہ۔ علی حیدرا پنچھی اڈ جاندے، او خالی پنجرے گھریں ٹکائیے نہ۔ واہ۔ اوہنے آکھیا، کاف کدی نہیں کسے نوں کرن دتا، ایتھے در و دربار دے کول بستر، پر ایتھے نہیں کسے نوں پترا جگہ ملی، بھلے بھلیاں دے ہو گئے نیں گول بستر۔ آہندا اٹھے پہر ایتھے ایہو شکر رہندا اے، کدی بنھ بستر، کدی کھول بستر۔ شمید یاراں دا جنہاں دے یار ٹر گئے، سسی وانگ روندے پھول پھول بستر۔ واہ جی واہ۔ آہندا کاف کچیاں کڑیاں رہن کھلیاں تے چونے گج حویلیاں ڈھیندیاں نیں، پر جتھے موت نمانی نے پائے پھیرے، اوہ ہتھیں لگیاں مہندیاں رہندیاں نیں۔ آہندا دن اوکھڑے سوکھڑے لنگھ جاندے، گلاں یار سجناں دیاں رہندیاں نیں، پر علی حیدرا دن کٹ لیندے، جدوں سری انساناں دی پیندیاں نیں۔ واہ جی واہ۔ دکھ ہی بھریا تہاڈے اندر۔ آہندا لام لد گئے وقت یارانیاں دے، او نہیں کوئی ایس زمانے وچ یار اج کل، جنی جنی ودھیک الفت کریے، او مٹی ہوندی اے اوہدی خوار اج کل۔ تارا چند محبتاں گھٹ کر دے، او نہ کوئی سمیں تے نہ کوئی یار اج کل۔ دور دراڈڑے وسدے او، اساں سمجھیا یار ناراض ہو گئے۔ او تساں نام لیا ٹر جاونے دا، دل دشمناں دے خبردار ہو گئے۔ ہڈیاں سڑ کے مثل تندور ہوئیاں، او دوویں نین وی رو رو بیمار ہو گئے۔ آہندا منشی وسو دیس پردیسیاں دے، جند اک تے دکھ ہزار ہو گئے۔ واہ، بلے چاچا فضل رحمان۔ آہندا رہے رات کالی تانگھ یار والی، سخن یار دا سینے تے تیر کھڑکے۔ او میں سٹا دربان چھڈ آئی آں، وے ترکھی ٹراں تے پیریں زنجیر کھڑکے۔ آہندا اک دربان جاگے، دوجا بوہا بند اے، بھت کھولاں تے بوہا وپیر کھڑکے۔ علی حیدرا جنہاں نوں تانگھ یار والی، او سنے ہڈیاں ہی سارا سریر کھڑکے۔ واہ جی واہ، واہ جی۔ کمال ہے بالکل۔ دال دل کیتا پان چوپنے تے، لگا گیا ساں اک دکان اتے، پر اوتھے ملیا سی اک مشوق مینوں، او بھل گیا ساں اوہدی شان اتے۔ آہندا دنداں اوہدیاں نال نہ رلن کلیاں، او ہیرے لبھدے نہیں جہان اتے۔ کالی داس آہندی قیدیاں چھٹ جانا، مویاں آؤنا نہیں ایہہ جہان اتے۔ صحیح گل ہے۔ آہندا عاشق مشوق کولوں زر منگیا تے اوہنے کڈھ وکھایا سی لال پیسہ۔ او ایس پیسے دا سوہنیا پان چوپیں، تیرا رنگ ہوسی گلاں نار جیسا۔ عاشق میل کرائے تے میل ہووے، او مشوق میل کرائے تے میل کیسا۔ پر جس عاشق نوں مشوق دی سار نہیں، یار ایسا۔ قیدی چھٹ جاندے نیں جیل خانے توں وی سنا۔ قیدی چھٹ جاندے نیں۔ صحیح ہے، صحیح ہے۔ اوہ وی سنا دے۔